فتح مکہ والے دن جب رسول اللہ تشریف لائے نا تو صحابہ کو وہ باتیں بھولی تو نہیں تھی نا. حضرت سعد بن عبادہ سب تو بڑا لشکر انہاں دے نال تے جھنڈا انہاں دے ہاتھ. انہاں جدوں ویکھیا نا کہ حضور تے اوجریاں سٹن والے بھی اج کھڑے, بلال نو مارن والے بھی کھڑے, صدیق اکبر دے منہ تے جوتیاں مارن والے بھی کھڑے, حضرت حباب دے جسم وچ سوراخ کرن والے بھی کھڑے. حضرت سعد بن عبادہ کو برداشت نہ ہویا. صحابی رسول جدوں ویکھے نا سارے کھڑے تے آپ آج لڑائی کا دن ہے, آج کعبے بھی بندے وڈ کے رکھ دیں گے ذرا. اور جنگوں والے نبی تشریف لا رہے ہیں, جتھے جوں مارن دی اجازت نہیں آ جاتی تو بندے وڈ دینے. پڑھیا ہوندا دین تے پھر نہ دین جدوں پڑھیا ہی کوئی نہیں. اقبال کہندا از غلامی بزم ملت فرد فرد ایواں بہیواں اندر نمرد یک اندر قیام وہی در سجود کاروبارش چوں صلاتے بے امام. اقبال کہندا جس ویلے قوماں دے امام کوئی نہ ہون اس ویلے پھر قوم نماز پڑھ رہی ہوندی, ایک سجدے چ ہوندا ایک قیام وچ ہوندا, ایک کاروبار دے معاہدے کر رہا ہوندا انڈیا نال تے ایک دا جناب ادھر قیامت گزر رہی ہوندی پاکستان تے کشمیر تے قیامت گزر رہی.